طلب کرو بصبر و صلاح صبر تے نماز کولے مدد طلب کریا جی عرض کی دیا لکھیوں میں گا پروردگار نے فرمایا ان اللہ مع الصابرین بے شک میں اللہ صابرت نالا میں اللہ صابرت نالا عرض کی دینی لی چھات دیا مالکا تو نمازیاں نل کیوں نہیں صابرت نل کیوں نہیں پروردگار نے فرمایا اخی لوگوں میں رب جاننا تھا کربلا دے میدان دے ایک پاس یزیدی کتے ہونگے دوجے پاس حسینی ہونگے یزیدی کتے جڑے نے اور ظلم کر دے رہے نے حسینی ظلم سہکے اور دے صبر کر دے رہے نے یزیدی کتے بھی کربلا دے نمازہ پڑھ دے رہے نے حسینی بھی نمازہ پڑھ دے رہے نے اللہ نے فرمایا اگر جب میں رب کہہ دیتا میں نمازیاں دے نالا یزیدی کتیاں نے کہنا تھی اسی بھی نمازاں پڑھ دے رہے رب ساڑھے نال بھی تھی اللہ ساڑھے نال بھی فرمایا لوگوں کربلا دے میدان دے یزیدیاں کل نمازاں سے صبر کوئی نہیں تھی حسین پاکل نمازاں بھی ہے صبر بھی ہے تھی امام حسین پا اگر جب مدینہ چھڑنا پیا مدینہ بھی چھٹی جا رہے نے صبر بھی کری جا رہے نے حسین نمازہ بھی پڑھی جا رہے نے کربلا دے میدان دے حسین پا عباس دے کٹے ہوئے بازوانو اٹھان دے جا رہے نے حسین صبر بھی کری جا رہے نے نمازہ بھی پڑھی جا رہے نے فرمایا اپنے 18 سال دے پترے علی اکبر دی لاش نے حسین کندیاں دے اٹھا رہے نے صبر بھی کری جا رہے نے نمازہ بھی پڑھی جا رہے نے قاسم دی لاش نے اٹھا دے جا رہے نے صبر بھی کری جا رہے نے نمازہ بھی پڑھی جا رہے نے فرمایا انہوں محمد دیاں لاشاں نے اٹھا کے حمیاں وچ حسین لیا دے جا رہے نے صبر بھی کری جا رہے نے نمازہ بھی پڑھی جا رہے نے فرمایا اپنے 6 مہینے دے اصغر دے حلق وچوں تیر بھی کھچ دے جا رہے نے حسین صبر بھی کری جا رہے نے نمازہ بھی پڑھی جا رہے نے فرمایا لوگوں اگر جب میں رب کہہ دیتا میں نمازیاں دے نالا یزیدی کتیاں نے کہہ دینا تھی اسی بھی نمازہ پڑھ دینے تا رب ساڑھے نال بھی لیکن میں رب دسنا چاہنا حسین کل صبر بھی ہے سی نمازہ بھی ہے سی بلکہ رب ایک دسنا چاہتا اخلوں کو رب کربلا دے میدان دے یزید دے نال نے رب دے حسین دے نالے میں رب ایک دسنا چاہنا میں کربلا دے میدان یزید تے یزیدیاں دے نال نہیں بلکہ میں رب حسین تے حسینیاں دے نال رب قلبی حسین دے نال سی اج بھی رب حسین دے نال قیامت تک رب حسین دے نال ہی رہے گا یار ایک ایسا صابران دا گھرانا ہے میں کہنا یار بڑے بڑے کائنات وچ صابر آئے حضرت پیغمبر یعقوب علیہ السلام ورگا کو صابر نظر آنا
آپ دے پتر حضرت یوسف علیہ السلام دے صبر دی بھی گل کر لو تے بڑا بڑے صابر جس صابر دی گل کریے تے حضرت پیغمبر ایوب علیہ السلام ورگا کوئی صابر نظر نہیں آوے گا اج میں کہنا کائنات یعقوب علیہ السلام دے صبر دے اتے ناز کر دی یوسف علیہ السلام دے صبر تے ناز کر دیئے کوئی پیغمبر ایوب علیہ السلام دے صبر تے ناز کر دیئے جملہ بن کے تے سبحان اللہ ڈکیا جے ذرا کوشش کریا جے پلا ڈکی جان دیئے لیکن حسین ایسا صابر ہے جتے ہوتے صبر آپ ناز کر دے یار حسین دے ہوتے تے صبر بھی آپ ناز کر دے یار ایسا صابر جے نانا ویکھیے تے نانے ورگا صابر کوئی نہیں جے بابا علی ویکھیے تے بابے ورگا بھی صابر کوئی نہیں جے ماں سیدہ کائنات ویکھیے تے ماں ورگی صابرہ کوئی نہیں جدی ماں بھی صابرہ ہوئے بابا علی بھی صابر ہوئے تے نانا مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بھی صابر ہوئے تے پھر پتر حسن حسین کڈے وڈے صابر ہوئے اتے سخیاں دا گرانا ہے صابران دا گرانا ہے اتے او گرانا ہے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَعَسِيرًا اور جتے جبریل ورگا بھی کدی یتیمی لے کے کدی مسکینی تے کدی اسیری لے کے ہوئے میں کہنا آج میں تو اگر کچھ منگنا ہے تے اس بوئے تو مانگ دو جڑے جبریل ورگے نو ہی خالی ہاتھ نہیں موڑ دیتے یار میرے تیرے ورگے نو کہ تو خالی ہاتھ موڑن گے یار کدی ہوئی نہیں سکتا اج میں نو تینو جو کچھ ملیا ہے اس در تو اس گھر تو ملیا ہوئی یار تھائیں تے میاں محمد بخشا کھڑی دے بے تاج والا دا فرمان دی آل اولادی تیری دار میں منگیتا ات میں کنڈالی ادیانی او خیر جب پاؤے خیر جب پاؤے محمد بادشاہ صدقہ شاہ جلالی خیر جباؤ خیر جباؤ محمد بادشاہ صدقہ شاہ جلالی تمیاں تا فرماندنی آل نبی دی ایتے اولاد علی دی ایتے صورتی شکلی نورانی اور نام لیا اور نام لیا لکھ پاپ نرین دے میلے اندری دی جان دے ایتے او کرا لیا ایتنا آپ بکھے رہ کے پیاسے رہ کے کدی بھی کسے غریب نوے کدی کسے مانگت نو حالی نہیں موڑ دے ایتے او کرا لئے او دادی قسمی او کرا لئے جتے یتیم آجے مسکین آجے کدی آجے کدی حالی نہیں جے موڑ دے آپ نو میں دسایا نبی کریم صلی اللہ علیہ وسلم نو دیکھئے کملی والے جیاں فرقا کائنات وچیاں اس حابر تے سخی کوئی نہیں ہے آپ
آپ ورگا صابر نظر نہیں آئے گا کملی والے دی بار گئے جدو بھی کوئی مانگتا ہے کدی خالی نہیں مڑیا کوئی بھی اگر یہ علی دے در دیا ہے مولا علی بھی خالی نہیں موڑیا زہرا دے بوے دیا ہے نبی دی بیٹی زہرا دے کھلوئے خالی نہیں مڑیا پھر پتر حضرت حسین دی بارگاہ دی اندر جدو بھی کوئی بھی مانگتا ہے انجدہ عطا کیتا وے قیامت تک منگن دی لوڑی کوئی نہیں پئی انجدہ عطا کر دینے قیامت تک کسی نو پھر منگن دی لوڑی نہیں پہندی کرانا ہی انجدہ یا انج کہہ لو آج لوکی کہنے نے کربلا دی اندر ماداللہ حسین مجبور تھی استغفر اللہ ماداللہ اوہ حسین پاک نو لاچار تھے مجبور سمجھن والے ہو میں داد تے فکر دینا حسین مجبور نہیں سی یقین جانے ہو اتے او گرانا ہے جدو بھی یہ نہ رب کو جو وی منگے ہے نہ رب نے تے انکار کیتا ہی نہیں اللہ انکار ہے تے جدو پھر کربلا دے میدان اندر رب حسین کو منگ دا رہا وے تے پھر حسین بھی انکار نہیں جے کیتا کوئی بھی یار جدو انہا منگیا ہے انہیں انکار نہیں کیتا کربلا وچ حسین پاک بھی انکار بولو نہیں کیتا کوئی بھی یار جتو بھی منگیا امام حسن حسین رضی اللہ تعالی عنہما آپ دی شان کیوں نہ اتنی ہوئے جنہ دے بابے تے ماں دی تے نانے دی اتنی شان ہو گئی یار بھائی محمد اکرام صاحب ایک دوست نے شفیق احمد حضرت صاحب انہاں دے والدین مرحومین دے واسطے بھی دعا کرنی ہے صاحب تے منوں میرا دل ہے کہ میں کچھ تھوڑی جی اصلاحی گفتگو بھی بیچنا کرتا چاہوں آج رب نے مال دیتا ہے نا تے کوشش کریا جی دی سخاوت کریا جی میں اس سخیاں دا گرانہ کرتا رہا بھئییا انما اموالکم و اولادکم فتنہ اللہ نے فرمایا مال دی اولاد میں تیری واسطے ازمائش کا فتنہ بنایا بھئییا اوہ اج مال تو لڑن والے ہو سکے پرا ایک ایک فوٹ تو ایک ایک مرلے تو پرا دا قتل کرن واسطے تیار ہونے والے ہو اج میں دعوت فکر دین لگا تو آنا حسنین کریمین دا بابا پتہ کون جے او بابا کہ اللہ دے نبی نے پوچھیا گیا سونے حق تے کون ہے حق تے کون ہے اللہ دے نبی نے فرمایا جی میرے کو پوچھ دیو تے حق علی نالے علی حق دے نالے زبان حق چو بول دیئے تے حق علی دی زبان وچو بول دیا علی علی کرنا بڑا سوکھا کام ہے لیکن مولا علی دے نقشے قدم تے چل کے زندگی بسر کرنا بڑا اوکھا کام ہے پہلے تے میرا دل ہے کہ نہ دے بابے دی شان سنائی جاوے نال اصلاح ہو جاوے کیونکہ یاد تقریر کرن دا میرے اتیان دا کوئی مقصد ہے کوئی ایک نوجوان ایک بھی گل اس سینے دا طویل بنا لوے یار پرا نراض ہے ماپے نراض نے پہنا نراض آج پہنا دے حق سے نہیں کھتے اے بڑے بابے تو انوی دعوت فکریہ جیسا پترانو حق دیتے نے تیانو نہیں دیتے وہ یا جے تیانو ددکارن والے ہو تے حقارتی نظر نہ بیکھن والے تے پترانو سینے نہ لان والے ہو رب کعبہ دی قسم اٹھا کے کہنا اے تیاں اگلے گھر بھی ٹر جانا تے پاویں پراواں زیادتیاں کیتیاں نے بڑے باپیاں نے زیادتیاں کیتیاں نے اے بیٹیاں اتھے جا کے مسلح بچا کے نماز پڑھ کے تے پھر بھی دعا ماپیاں واسطے تے پراواں واسطے کرتیاں رہندیاں دے یار چوٹی چوک یار